دیگرانے دی نہیں ملتی مثالیں علم نشرا دے سینے والا ملیا نبی مدینے والا علم نشرا دے سینے والا ملیا نبی مدینے والا ملیا نبی مدینے والا رب دی قسم اے خزینے دی نہیں ملتی مثال رب دی قسم اے خزینے دی نہیں ملتی مثال میرے نبی دے گرانے دی نہیں ملتی مثال حسن و حسین دنانے دی نہیں ملتی مثال رب نے نبی دا شان بدایا سبحان اللہ کہہ دو رب نے نبی دا شان بدایا عرش بریت کول بلایا رب نے نبی دا شان بدایا عرش بریت کول بلایا عرش بریت کول بلایا فرشاں تو عرشاں جامن دی نہیں ملتی مثال فرشاں تو عرشاں جامن دی نہیں ملتی مثال میرے نبی دے گرانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال دشمن سی ایک بڑھڑی مائی اس واقعے دی طرف اشارہ کر رہا ہوں کہ آقا علیہ السلام تے وہ جڑی مکے دے اندر ایک مائی سی تو کوڑا پھینک دیندی سی جس وقت بھی سرکار نے گلی وچ لنگنا تے اس نے کوڑا کٹھا کیتا ہونا تے آقا علیہ السلام دے اوپر سارا پھینک دینا دشمن سی ایک بڑھڑی مائی جس دی پنڈ نبی نے چائی دشمن سی ایک بڑھڑی مائی جس دی پنڈ نبی نے چائی جس دی پنڈ نبی نے چائی دشمن دا بوجھ اٹھامن دی نہیں ملتی مثال دشمن دا بوجھ اٹھامن دی نہیں ملتی مثال میرے نبی دے گرانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال میں اپنے نبی دے معجزے دی طرف اشارہ کرنا چاہنا ذرا بلند آواز دے نال سبحان اللہ کہہ دے جس دے اشارے تے چن ٹوٹ جاوے سبحان اللہ کہہ دو جس دے اشارے تے چن ٹوٹ جاوے ڈوبدا سورج واپس آوے ڈوبدا سورج واپس آوے جس دے اشارے تے چن ٹوٹ جاوے ڈوبدا سورج واپس آوے ڈوبدا سورج واپس آوے ڈوبدا سورج واپس آوے پتھرانو کلمہ پڑھا من دی نہیں ملتی مثال پتھرانو کلمہ پڑھا من دی نہیں ملتی مثال ذرا دونوں ہاتھ بلند کر کے میرے نال ذرا پڑھیں پتھرانو کلمہ پڑھا من دی نہیں ملتی مثال میرے نبی دے گرانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملتی